السلام علیکم۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اچھا، ایہہ بلند ہے۔ اچھا۔ او بھائی جان، میں آکھیا السلام علیکم۔ وعلیکم السلام۔ فیر کرو۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ ہاں بھائی جان، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ اچھا بھائی جان، میں سمجھیا کہ تسی جینوئن ہی پاگل ہو، میں تے بلکہ پاگل خانے تہاڈا اوہ ناں شاں لکھوا آیا واں۔ تسی تے ٹھیک ٹھاک ہو؟ دسو جی۔ کی حال چال جناب؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک جی۔ ڈاکٹر صاحب، طبیعت صحت؟ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ جی ناظرین، تساں دیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاڈا اپنا میزبان رضوان حسین۔ ناظرین، اج ساڈے نال پاکستان دے نامور سٹار، یوٹیوب دی دنیا دے شہزادے ساڈے نال موجود ہن۔ ڈاکٹر بھولے صاحب، وڈا نمبردار، اور اوہدے نال جناب موٹو، اور انہاں نال گفتگو کرنے۔ السلام علیکم۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ اچھا، ایہہ بلند ہے۔ اچھا۔ او بھائی جان، میں آکھیا السلام علیکم۔ وعلیکم السلام۔ فیر کرو۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ ہاں بھائی جان، کی حال چال ہے؟ ٹھیک ٹھاک۔ اچھا بھائی جان، میں سمجھیا کہ تسی جینوئن ہی پاگل ہو، میں تے بلکہ پاگل خانے تہاڈا اوہ ناں شاں لکھوا آیا واں۔ تسی تے ٹھیک ٹھاک ہو؟ دسو جی۔ کی حال چال جناب؟ اللہ دا شکر، ٹھیک ٹھاک جی۔ ڈاکٹر صاحب، طبیعت، صحت، مزاج؟ یقیناً تہاڈے اس کریکٹر نے، ڈاکٹر بھولے نے پوری دنیا نوں حیران کر دتا کہ ایڈا سوہنا سنکھا بندہ آیا کیا واقعی ہی بھولا ہوسی، لیکن ایسی گل کوئی نہیں۔ اوہ اک کریکٹر آہی، کردار آہی۔ اج ویسے تسی اک دفعہ مینوں وی چونکا دتا کہ واقعی تسی ایویں ہی ہو۔ نہیں جی، الحمدللہ، جیہڑا وی کریکٹر مینوں دتا ہے نا، تے میں احسن طریقے دے نال کریکٹر نبھایا، اور بذات خود مینوں وی بڑا مزہ آیا جدوں میں بھولے the character, خاص کر میری عوام، میرے چاہن والے زیادہ لائک اسے چیز نوں کردے جدوں میں ہسدا ہاں۔ اچھا ڈاکٹر صاحب، میں تہاڈا اک انٹرویو کیتا سی اپنے سٹوڈیو دے وچ۔ بالکل۔ یقین منو کہ اس انٹرویو دے وچ اتنے کو لوگاں دے کمنٹس آئے کہ رضوان صاحب، ایہہ ڈاکٹر بھولے صاحب نال اک دفعہ فیر جا کے ملو، سانوں یقین نہیں ہو رہیا کہ واقعی ایہہ ڈاکٹر بھولے صاحب تہاڈے سٹوڈیو چ ہن یا کوئی ہور ہے۔ صحیح، ایہہ تے جی عوام دیاں محبتاں نیں، اور جنی وی اسی انتھک محنت کرنے آں صرف اپنی عوام دے لئی، اپنے بچیاں دے لئی، کہ ساڈے زیادہ مطلب کہ لائک کر رہے نیں چھوٹی عوام، اور بڑے شوق نال دیکھدے نیں۔ جیویں چھوٹی عوام تہاڈے نال بیٹھی ہے، 6 مہینے دا اور 7 سالاں دا۔ بالکل جی، ایہہ سانوں ننھے ننھے کھلونے ملے ہوئے نیں اور خوب انجوائے کراندے نیں ماشاءاللہ۔ اچھا، ویسے کیسی گل ہے ڈاکٹر صاحب کہ اک دور ایسا آہی کہ جیہڑے چھوٹے چھوٹے، ایہہ چھوٹے پیک آندے نیں، وڈے شیمپو دے نال چھوٹی پڑی، ایہہ یوٹیوب توں پہلے انہاں دی کوئی ایڈی خاص ویلیو کوئی نہیں، لکی رانی سرکس توں علاوہ۔ یوٹیوب نے انہاں لوگاں نوں سٹار بنا دتا ہے۔ اج ملین، بلکہ کتنے کو ملین دے وچ لوگ ہن جیہڑے انہاں نوں چاہندے وی ہن، وڈے چھوٹے، انہاں نوں پسند وی کردے ہن۔ بعض اوقات ایسا ہوندا ہے کہ لوگاں نوں زبان دی سمجھ نہیں آندی، لیکن فیر وی انہاں دے پروگرام، انہاں دے ڈرامے ویکھدے ہن۔ بالکل، تہاڈی گل بجا ہے۔ یوٹیوب نے جیہڑا ہے نا، آرٹسٹ بننا بہت آسان کر دتا ہے۔ پہلے اوہ وقت وی ہوندے سی جدوں اساتذہ مطلب کہ سمجھاندے سی، ری ایکٹ کر کے دکھاندے سی، ماراں کھاندے سی، گالیاں کھاندے سی، فیر جا کے کتے آرٹسٹ مطلب بندا سی۔ لیکن ہن آرام نال یوٹیوب نے وی جیسا وی ہے کوئی، اوہ آ کے کوئی وی کسے قسم دے مطلب کہ ری ایکٹ کردا ہے نا، عوام کسے نہ کسے چیز نوں لائک کردی ہے۔ تے اسے طرح انہاں دا ناں بن جاندا، جس طرح موٹو دا بنیا۔ موٹو ماشاءاللہ ایہدا باپ جدوں بندا ہے، ساڈا اپنا ہاسا نکل جاندا ویکھ کے، جدوں آپس چ لڑ رہے ہوندے باپ پتر۔ ٹھیک ہے، ماشاءاللہ بہت اچھی پرفارم کر رہے نیں، اور اللہ پاک انہاں دی حیاتی کرے، اور ساڈی وی محنت انہاں دے پچھے بہت ساری ہے، اور اسی چاہنے آں کہ بھئی ایہہ اسے طرح ہی ہسدے کھیڈدے رہن اور میری ساری عوام نوں اسے طرح خوشیاں تقسیم کردے رہن۔ اچھا ڈاکٹر صاحب، یقیناً جس طریقے باپ اور بیٹے the character کردے نیں، اگر انہاں دی شادی ہو جائے تے یقیناً پنیری اگوں وی اسے طریقے دی نکلسی۔ اوہ تے فیر ایویں بس تیلے تے پا کے کھڈانے پینے آ۔ ڈاکٹر صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ ہک توں ڈو سوال کریساں جناب دے نال۔ کتنے عرصے توں آرٹ دے نال وابستہ ہو؟ میں سر، پہلے وی تہانوں دسیا سیگا کہ ستویں کلاس the student سی جدوں دا مینوں ایہہ شوق ہے۔ ہن ہک کلاس ودھا لو، ہن اٹھویں کلاس the student بن جاؤ۔ نہیں، نہیں، کیونکہ خوبصورت یاداں نیں میریاں، بہت خوبصورت یاداں نیں۔ میں سب توں پہلے ایز اے نعت خواں آیا سی، سٹیج دے اتے آیا، آہستہ آہستہ بہت سارے کماں دے وچ آیا، تقاریر دے وچ آیا۔ فیر مینوں ایہہ کامیڈی دا بڑا شوق سی۔ اور اللہ دا شکر تہاڈے سامنے ہن یو ٹی وی دے اتے جیہڑا ہے نا کامیڈی میرا دل لگی ہو گئی ہے۔ اچھا، کتنے کو خاکے نیں جیہڑے تہاڈے ملین دے وچ وائرل ہوئے؟ کیہڑا کیہڑا خاکہ ہے جیہڑا لوکاں نے ملین چ ویکھیا؟ سر، اس ویلے سب توں نمبر 1 تے جیہڑا جا رہیا ہے، اوہ ساڈا جا رہیا ہے شادی کی بربادی۔ اچھا جی۔ اوہدے وچ میری شادی ہوندی ہے تے نمبردار مینوں ماردا ہے، چھت تے چڑھ کے بانس ماردا ہے، مطلب کہ میری شادی نہیں ہون دیندا۔ اس ویلے اوہ سب توں پہلے نمبر تے جا رہیا اوہ۔ اچھا ڈاکٹر صاحب، اک بڑا اہم سوال ہے جیہڑا کافی سارے ساڈے ناظرین دا وی ہے، جنہاں کوئی بندہ سٹار بڑا فیمس ہو ویندا تے اوہ پراؤڈ کیوں ہو ویندا ہے؟ جیویں کہ اج کل کافی سارے تہاڈی اپنی ٹیم دے وچوں وی لوک اج کل پراؤڈ ہوئے ہوئے نیں۔ نہیں جی، اصل دے وچ استاد سب چیزاں سکھاندے نیں۔ الحمدللہ ساڈی تربیت ایسی، تسی محسوس وی کیتا ہوئے گا، جتنے دوست یا احباب نیں بالکل اچھے انداز چ اوہناں نال پیش آئی دا ہے۔ کوئی کسے قسم، میں تے کدے اپنے آپ نوں آرٹسٹ سمجھیا ہی نہیں۔ ٹھیک ہے، ہر کسے نال ہس کھیل کے، مطلب سانوں اگر بچدا ہے نا، صرف ایہناں دوستاں بھائیاں دا پیار بچدا ہے۔ لیکن جیہڑے لوک پراؤڈ ہوندے نیں، میں تہاڈی گل نہیں کیتی، جیہڑے لوک پراؤڈ ہوندے نیں، شاید میں اوہناں لوکاں دا ناں نہیں لے سکدا، جی، جی۔ کیونکہ اوہ لوک اکثر، اور لے وی لواں تے کوئی ایسی گل نہیں۔ میں سمجھدا کہ اللہ رب العزت نے جیہڑا تہانوں اگر فن دتا ہے تے تساں پبلک دی پراپرٹی ہو، ایہہ پبلک ہے نا۔ اگر پبلک آرٹسٹ نال پیار نہ کرے تے آرٹسٹ گڈیریاں لاون والے وی لوک انسان ہی ہن۔ بالکل۔ تے اگر اللہ رب العزت تہانوں عزت دتی ہے تے تہانوں پراؤڈ نہیں ہونا چاہیدا۔ سر، میری سوچ ایہہ ہے کہ اگر ہمیشہ جھکے ہوئے درخت نوں پھل لگدا ہے، ٹھیک ہے، اور جو لوگ پراؤڈ ہو جاندے نیں نا، تسی کسے وی جگہ تے، کسے وی فیلڈ دے وچ آزما لو، اوہ ہمیشہ ناکام ہوندے نیں۔ اچھا، کیہڑے کیہڑے سٹار جیہڑے اس ٹائم یوٹیوب دے فیمس سٹار ہن؟ چند اک لوکاں دا ناں دسیسو جیہڑے اس ٹائم بہت زیادہ جنہاں نوں فیم ملا ہے۔ کیہڑے کیہڑے بندے نال تساں کم کر چکے ہو؟ سر، ماشاءاللہ، سب توں پہلے میں نام لواں گا، اللہ تعالیٰ جنت نصیب کرے، کروٹ کروٹ جنت نصیب کرے اوہناں نوں، ساڈے استاد منظور کرلو۔ آہا، کیا بات ہے۔ اور لہندے پنجاب دے بہت اچھے کامیڈین سی تے اوہناں نال کم کرن دا بہت مزہ آندا سی سانوں، پوری ٹیم نوں۔ اس توں بعد موجودہ جو ٹیم ساڈی موجود ہے، میں پریفر کراں گا سب توں زیادہ خوشیاں نوں۔ اچھا۔ اور کریکٹر دے مطابق اپنے آپ نوں ڈھال دیندا ہے اور اوہدا ری ایکٹ مینوں بہت اچھا لگدا۔ ایہہ وکھری گل ہے کہ اوہدا ناں خوشی ہے، رہندا ہر ویلے غم وچ ہی ہے۔ تسی اوہنوں کدے آزمانا، جو وی کدے وی ری ایکٹ کسے گل تے وی کر رہیا ہوئے گا نا، تے اوہدا چہرہ، اوہدا کھڑا ہوندا انداز جیہڑا نا، اک بھائی جی، ٹھیک ہے نا، اور بعض لوکاں نوں ایہہ چیزاں جچدیاں وی نیں۔ اچھا، ماشاءاللہ، آخر دے وچ جھوک ٹی وی دیکھن والے ناظرین کوں کیا پیغام دیسو؟ اج مکمل تہاڈی ٹیم ساڈے نال موجود ہے، یعنی وڈا نمبردار، موٹو، جناب خود، تے میں آخری کیا پیغام دیسو؟ سر، آخری پیغام ایہی ہے کہ جی، جھوک ٹی وی دیاں محبتاں نیں، جھوک ٹی وی دا پیار ہے اور ہر جگہ، ہر جگہ خوشی، غمی، کوئی سیاسی مقام ہووے، مطلب کہ جھوک ٹی وی واحد ایسی ٹیم ہے جیہڑی شانہ بشانہ کھڑی ہوندی ہے۔ اور میریاں دلی تمنا، میریاں دلی دعاواں جھوک ٹی وی دے نال نیں۔ اور آڈینس اگے وی ریکویسٹ ہے کہ جھوک ٹی وی نوں اسے طرح لائک کردے رہو، اسے طرح دیکھدے رہو۔ انشاءاللہ ساڈے ورگے ستارے وی اس ٹی وی دے اُتے اسے طرح جگمگاندے رہن گے۔ گاہے بگاہے انشاءاللہ، انشاءاللہ میں، میری پوری ٹیم اسے طرح تہاڈے سامنے نظر آواں گے۔ باقی میریاں دعاواں عوام دے نال وی نیں اور اس جھوک ٹی وی دے نال وی نیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، آخر دے وچ میاں محمد صاحب دے انہاں الفاظاں نال میکوں دیسو اجازت کہ دنیا اُتے رکھ فقیرا ایسا بہن کھلون، دنیا اُتے رکھ فقیرا ایسا بہن کھلون، توں آویں تے ہسن سارے، ٹر جاویں تے رون۔ اپنی زندگی کوں بناؤ اتنے خوبصورت کہ تساں نہ ہووو تو تہاڈی کمی محسوس ہووے، تساں ہووو تے کہیں نہ کہیں دے کم آ سکو۔ انسان دے پیدا تھیون دا کوئی نہ کوئی مقصد ہے۔ بے شک۔ اور ایویں ہی ہر انسان کوں اپنے او مقصد وچ رہنا چاہیدا ہے۔ انسان کوں انسانیت وچ رہنا چاہیدا ہے، انساناں نال پیار کرنا چاہیدا ہے۔ اپنے میزبان رضوان حسین کوں دیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔